ولكن الله حبب إليكم الإيمان لیکن اللہ تعالیٰ نے حبب إليكم الإيمان پسند فرما لیا اے نبی دے صحابہ تواڈے واسطے ایمانو وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ اور مزین کر دیتا ہے ایمانو تواڈے دلاں وچ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ اور ناپسند کر لیا تواڈے واسطے الکفر والفسوق والعصیان کفر نو بھی فسق و فجور نو بھی اور نافرمانی نو بھی اولئک هم الراشدون اے کوئی لوگ نے سمجھدار آواز اندر مزہ نہیں آ رہا تھوڑی آواز موٹی کر گیا نا آواز تھوڑی موٹی کر کے کھول دے تو معزز حاضرین اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان تھوڑی جور اور عظیم البرکت کتاب دے وچوں بس ٹھیک ہے تے صحیح جس مقام عالی شان دا ترجمہ میں اس وقت تواڈی خدمت دے اندر تلاوت کر چکے ہاں اے دے اندر اللہ عظیم و بارتر نے آمینہ دے لال پہ کرے حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ اور آپ دی جماعت دا تذکرہ فرمایا میں آج تواڈے سامنے سارے صحابہ وچوں پیغمبر دے ایک صحابی جنہاں دا نام اور جنہاں دا اسم گرامی ہے سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں دی سیرت دا انہاں دی عظمت دا تذکرہ کرنا چاہنا
دعائیں فرماؤ میں جو کچھ بیان کراں مینو حق سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 1,00,000 کم و بیش 44,000 صحابہ نے ہر صحابی دی عظمت اور ہر صحابی دا مقام تے مرتبہ اپنی اپنی جگہ حق بھی ہے، سچ بھی ہے اور پاک بھی ہے۔ جیڑا مقام ایک صحابی دا او دوجے دا نہیں، کیونکہ ہر صحابی دی اپنی اپنی علیحدہ علیحدہ شان تے اونا دا مقام تے مرتبہ ہے۔ اسی طرح جیڑی شان تے جیڑا مقام حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے پایا وہ کسے دجے صحابی دے حصے نہیں آ سکیا۔ انہوں میں فاتح قبرص کواں، فاتح قسطنطنیہ کواں، انہوں میں پیغمبر دے کاتب وحی کواں کہ انہوں میں جرنیل اسلام کواں کہ انہوں عظیم سیاستدان کواں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ تھوڑی ویسے ٹھیک ہے لیکن آواز مٹانی۔ امیر معاویہ کون نے؟ ٹھیک ہے تھے جنہ دا نسب نامہ 5ویں پشت تے جا کے جگاں دے پیر تے رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جا کے ملتا ہے۔ دیکھنا ذرا ہوا معاویہ بنو ابی سفیان بن حرب بن امیہ بن عبد شمس بن عبد مناف، عبد مناف تے جا کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا نسب نامہ اور اینا دا سلسلہ نسب نبی پاک صلی اللہ علیہ وسلم نال جا کے مل جاتا ہے۔ اور کون معاویہ؟ جیڑے نبوت بس نے اندی آواز مٹھی کرنی باقی ٹھیک ہے۔ جیڑے پیغمبر دی نبوت تو 5 سال پہلے پیدا ہوئے اور 5 سال پہلے پیدا ہوئے جدوں اسلام قبول کیتا ہے تو انہاں دی عمر 25 سال دی ہے۔ 7 ہجری اندر کلمہ پڑھیا لیکن
اس کلمے دا اظہار 8 ہجری دے اندر فتح مکہ کے موقع تے جا کے کیتا ہے. اور صدقے جاواں کون امیر معاویہ جنہاں نے پیغمبر دیاں 163 حدیثاں بیان بھی کیتیاں نے، اور کون معاویہ جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صاحب و سری معاویہ میرا رازدان میرا رب نے بنایا تے حضرت معاویہ نو بنایا. کہتے ٹھیک ہے آواز نہ چھیڑیا جان. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سجے کھبے وڈے وڈے سردارانوں اور باہر دے ملکانوں اونا ملکان دے بادشاہانوں نبی پاک علیہ السلام نے خط بھیجے تے خطاں دی تعداد کوئی 70 دے لگ بھاگے. اونا 17 وچوں 35 خط کلے امیر معاویہ نے لکھے لے. اور کون امیر معاویہ؟ آقا علیہ السلام دے مہمان آ جاندے، کوئی بھی مہمان آندا اونا دی ضیافت دا اہتمام اور اونا دے کھان پین دا انتظام کر دے تے حضرت معاویہ کر دے. اور کون معاویہ؟ جنہوں نبی پاک نے ایک موقع تے ارشاد فرمایا اراہو علی رفارف الجنہ، میں دیکھ رہا کہ معاویہ جنت دیاں کلینا تے پیا چل گئے. اور کون معاویہ رضی اللہ تعالی عنہ جیڑے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے دور وچ آخری 5 سالہ اندر شام دے گورنر رہے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر 12 سالی شام دے گورنر رہے. اور حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ دے دور اندر بھی اے شام دے گورنر نے. اور سنو نا ذرا، پورے 20 سال شام دے گورنر رہے اور 4 مہینے کٹ پورے 20 سال پوری اسلامی دنیا اسلامی سلطنت دے کلے حکمران رہے. اور کون امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جنہ دی بڑی عظمت ہے، بڑا مقام، بڑا مرتبہ. حضرت عمر دے دور اندر نا اینا مشورہ دیتا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو کہ آپاں نو بھی چاہیے کہ بحری بیڑے بحری جہاز بنانے چاہیے نے جڑے لوگ جزیریاں وچ رہندے نے سمندر انہاں نو فتح کرنے واسطے بحری بیڑیاں دی ضرورت ہے. تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اجازت نہ دیتی. انہاں بھی اگے انہاں دے حکم دی عدولی نہ کیتی، او شہید ہو گئے. حضرت عثمان دے دور اندر اینا ایک ہی مطالبہ
حضرت عثمان دے اگے رکھیا کہ سانو او لوگ جڑے سمندر دے جزیریاں وچ آباد نے تے کافر نے انہاں نال لڑن واسطے بحری بیڑے اے تیار کرنے چاہیے نے تاکہ اسلام دا جھنڈا انہاں جزیریاں وچ بھی لہرا جائے۔ حضرت عثمان نے اجازت دے دیتی تے میرے پیارے معاویہ رضی اللہ تعالی عنہ نے بحری بیڑے کنے تیار کروائے، چونکہ شام دے گورنر سن، ایک نہیں، دو نہیں، 5 نہیں، 10 نہیں، 50 نہیں، 100 نہیں، 500 نہیں، 1000 نہیں، 1500 نہیں، بلکہ حضرت عثمان دے دور اندر اونا دے حکم دے حضرت امیر معاویہ نے 1757 بحری بیڑے تیار کروا دیتے، اور ایک ہوئی وجہ ہے اونا بحری بیڑیاں وچ بہ کے آقا دے پروانیاں نے جہاد کیتا ہے، اونا لوگاں نو فتح کیتا ہے تے اوتھے بھی قرآن دا جھنڈا لہرا دیتا ہے۔ تے اے کون معاویہ؟ اذرا قرآن سن لو، رب کی آندے نے پہ اے سپارہ 26 ہی نکل آیا ہے، اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں، میرے اللہ فرماندے نے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اللہ فرماندے نے گل سن والی ہے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی سونیا، وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ۔ اے نبی میرے پیغمبر جی، میں تواڈے صحابہ دے دلاں وچ ایمان نو پا دتا ہے، ایمان نو پسند فرما لیا، وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، تے اسے ایمان نو تواڈے صحابہ دے دلاں وچ خوبصورت بھی بنا دیتا ہے۔ صحابہ دے ایمان پھبدے نے، صحابہ دے دل پھبدے نے تے ایمان نال پھبدے نے۔ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ۔ اور میرے پیغمبر جی، رب نے تواڈے صحابہ واسطے اس کفر نو، ان فسق و فجور نو اور اس نافرمانی نو ناپسند کر لیا۔ اولئک هم الراشدون۔ اس واسطے کہ تواڈے صحابہ سمجھدار نے، سارے ہی اچھے نے، سارے ہی سمجھدار نے، اجے بھی نہیں سمجھ آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام سنان لگا وا۔ اس پارا 10واں نکل آیا، اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں، میرے اللہ فرماندے نے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات
مساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ ترجمہ سن لے قرآن کی آندہ وعد اللہ المؤمنین والمؤمنات، رب نے اینا صحابہ مردان دے نال صحابیہ عورتان دے نال وعدہ کر لیا۔ رب جی کا وعدہ اینا صحابہ نال کیتا جے، فرمایا جنات تجری من تحتہا الانہار، انہوں میں ایک نہیں کئی جنتاں عطا کر دیتیاں نے، انہاں جنتاں دے نیچے نہراں چل رہیاں نے، خالدین فیہا، اے نبی دے صحابہ انہاں جنتاں وچ ہمیشہ ہمیشہ رہیں گے۔ وَمَسَاکِنَ طَیِّبَةً فِی جَنَّاتِ عَدْنٍ، اور انہاں صحابہ واسطے اپنیاں جنتاں وچ میں کوٹھیاں تے محل بھی بنا دیتے ہیں۔ وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر، اے صحابہ ہونے جنہ صحابہ تے رب راضی ہو چکیا ہے۔ ذالک هو الفوز العظیم۔ اللہ فرماتے نے سارے صحابہ کامیاب نے، اجے بھی نہیں سمجھے تے میرا دل کر رہا ہے میں تینوں قرآن پاک دا ایک اور مقام سنا دیواں۔ اسے پارا آخری نکل آیا، اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں۔ میرے اللہ فرماندے نے فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بأیدی سفراء کرام بررہ۔ میرے اللہ فرماندے میں فی صحف مکرمہ، اے جڑا قرآن مجید ہے اے تے میاں عزت والا ہے، قرآن تے آپ بھی عزت والا ہے، جیڑا اے دل لڑ لگ جاندہ ہے رب انہوں بھی عزت عطا کر دینا ہے۔ مرفوعۃ مطہرہ، اے تے بلند بھی ہے تے قرآن پاک بھی ہے۔ بے ایدی سفراء، اور جیڑے ہتھاں دے وچ قرآن ہے او ہاتھ بھی آلہ نے، اے دے تو مراد فرشتے بھی نے جیڑے قرآن نو لے کے آندے نے، اے دے تو مراد نبی دے او صحابہ بھی نے جیڑے قرآن نو لکھ دے نے۔ اے عرشاں والیا ربا جیڑے قرآن نو صحابہ لکھ دے نے، او صحابہ دی عظمت کی ہے، لکھن والیاں دا شان کی ہے۔ فرمایا کرام بررہ، اے جویں جویں لکھ دے جاندے نے قرآن نو فی کرام بررہ، انہاں دیاں عزتاں وچ میں رب اضافہ کردا جانا تے انہاں نو ایویں ایویں نیک بنادا جانا۔ آ پتہ لگا جڑا قرآن نو لکھ دا نیک ہوندا،
جڑا قرآن نو لکھے کون ہوندا او تے نیک ہوندا انہاں سارے صحابہ وچوں پیغمبر دے 13 صحابی ایسے نے اور جڑے 13 صحابی جدوں بھی قرآن اتردا ہے قرآن نو فوراً لکھ لیا کر دے انہاں 13 صحابہ وچوں 6واں نمبر معاویہ دا کہہ دو رضی اللہ تعالی 6واں نمبر معاویہ دا تے گل ذرا سن لینا میرے آقا علیہ الصلوۃ والسلام تے جیڑی بھی قرآن پاک دی ایت اتر دی ہے او فوراً نبی دے صحابہ لکھ لیندے نے آ ایک ایت پہ اتر دی ہے قرآن دا ایک حصہ پہ اتر دا تے گل سن لے اے کیڑا قرآن دا حصہ پہ اتر دا میرے اللہ فرماندے میں اللہ لا الہ الا هو الحی القیوم اے آیت الکرسی اتری کہو سبحان اللہ آیت الکرسی اتر دیئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا چونکہ قرآن دا حصہ ہے نا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جڑے نے اینو لکھن واسطے دا معاویہ دا میرے آقا نے حضرت معاویہ نو بلا لیا معاویہ آنا ذرا ایت الکرسی اتری ہے انہوں لکھ لے تے گل سن لے نازل علیہ الوحیو اے پیغمبر تے وحی ہوندی ہے ایت الکرسی اتر دیئے تے میرے معاویہ نو آقا بلا لیندے میں معاویہ فرماندے نے سونیا نبیہ میرے کول قلم کوئی نہیں میں کدے نہ لکھا فلم یجید کلما سونیا میرے کول قلم کوئی نہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام خاموش ہو جاندے نے آسمانوں تو آواز آندیاں نے میرے جبریل جی رب جلیل فرمایا اے قلم لے جا میرے عرش تو لے جا تے معاویہ واسطے لے جا قلم کیسی آئی ہے گل سن لے سیارے علام النبلا دی روایت پڑھ رہے ہیں اور صدقے جاواں گل سن لے ان العلی الاعلی ان العلی الاعلی فیقول قد آدیت الکلام من فوق عرشی الی معاویہ اے میرے جبریل جلدی نال سونے دی قلم لے جا تے معاویہ واسطے لے جا جبریل آندا تے آیا ایک قلم لے کے آندا تے میرے آقا نو دے دیندا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے معاویہ نو بلاؤ معاویہ نو بلایا جاندا تے گل ذرا سن لے جس ویلے معاویہ نو بلایا جاندا آقا فرماندے نے خذل کلام اے معاویہ اے قلم پھڑ تے ایت الکرسی لکھ جدو ساری آیت الکرسی لکھ لئی نا اگلی بھی گل ذرا نوٹ کر لے فلما کتب آیت الکرسی قال غفر اللہ لک یا معاویہ ما تقدم الی یوم القیامہ آقا نے آیت الکرسی لکھی دیکھی ہے تے میرے آقا فرماندے دعا دے رہے معاویہ اللہ
تیرے گناہ مٹا دے وے تے قیامت تک دیاں کمیاں کوتاہیاں نو ختم کر دے وے۔ اے معاویہ دی عظمت ہے۔ آویخ لینا ذرا گل سنو والی ہے میرے اور دعا دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم وضو کر رہے ہیں۔ اے آقا وضو کر رہے ہیں، وضو کون کرواندے نے؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ حضرت ابو ہریرہ روزانہ میرے مصطفیٰ نو وضو کرواندے میں۔ حضرت ابو ہریرہ بیمار ہو جاندے میں۔ آج ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نہیں آئے تے میرے آقا علیہ السلام بیٹھے میں تے وضو والا لوٹا معاویہ میں پھڑ لیا تے معاویہ وضو پہ کرواندے میں۔ آقا میرے اپنے ہاتھ پانی نال تو رہنے ہاتھانو تو رہنے تے نال آقا ایک دفعہ معاویہ نو ویندے نے مرتن او مرتین۔ ایک دفعہ معاویہ نو دیکھے ہے وضو کر دیا، دوجی دفعہ بھی دیکھے ہے۔ میرے آقا فرماندے نے معاویہ گل سن لے، ان ولیتا امرن فتق اللہ وعدل۔ اے امیر معاویہ، اور جس ویلے تینو رب، جس موقع تے تینو رب گورنری بادشاہی عطا کرے تے رب کو لو ڈردا رہی، انصافی کردا رہی۔ میرے آقا علیہ السلام نے جدوں ایک گل کیتی معاویہ دے نے مینوں یقین ہو گیا کہ مینوں بادشاہی ضرور ملے گی۔ آ گل سن لینا ذرا، اے میرے معاویہ کون نے جنہ دے بارے حضرت میرے مصطفیٰ نے دعاواں کیتیاں نے؟ اللہم اجعلہ ہادیا مہدیا فہدیہ۔ اے عرشاں والے ربا معاویہ نو ہادی بھی بنا دے، مہدی بھی بنا دے تے لوکاں نو ہدایت دین والا بھی بنا دے۔ ایدے واسطے میرے مصطفیٰ دعا کر رہے ہیں۔ اے ویکھ لینا ذرا گل سن والی ہے معاویہ کون نے؟ صدقے جاواں میرے آقا دی ایک بیوی ہے، ایدہ نام دے حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ۔ آقا دی بیوی ہے تے ساڈی روحانی ماں ہے تے میرے آقا علیہ السلام دے گھر دے وچ نے انہاں دا پائی ہے جیدا نام دے معاویہ۔ ام حبیبہ ابو سفیان دی بیٹی ہے، معاویہ دی بہن ہے۔ بہن بھائیاں دا پیار بڑا تے ایک دن گھر وچ معاویہ آ جاندے نے تے بہن بھائی دوویں محو گفتگو نے تے میرے آقا اندر آ جاندے نے۔ آقا فرماندے نے ام حبیبہ اتحبینہ، کیا تو معاویہ نال محبت کرنی ہے کہ نہیں؟ کنا کو پیار معاویہ نال کرنی ہے؟ ام حبیبہ عرضاں کر دیاں نے سونیا ماں جمیا جو ہویا میرا بھائی جو ہویا، اس وجہ تو میں ایدے نال بڑا پیار کرنی ہوں۔ اگے بھی اگلی گل سننے والی ہے۔ آقا فرماندے تو پیار کرنی ہے؟ ہاں جی میں ادھر بڑا پیار کرنی ہوں۔ میرے آقا فرماندے نے ام حبیبہ للہ اشد وبن لہو من کے، ام حبیبہ تیرے
میرے نالوں کیتے زیادہ پیار معاویہ نال رب کردا ہے تیرے نالوں کیتے زیادہ محبت دے پیار معاویہ نال رب کردا ہے جدوں معاویہ نال پیار رب کردا ہے تے پھر رب دا رسول بھی کردا ہے شان بڑی ہے مقام تے مرتبہ بڑا ہے اے دیکھے نا ذرا گل سن والی ہے ایک اور بھی دعا میرے مصطفیٰ نے حضرت معاویہ نو دتی ہے آقا فرمان سحری دا ٹائم ہے تے میرے آقا ہاتھ چک لیندے نے اللہم علمہ الکتاب ومکن لہ فی البلاد وفقر الازار آقا فرماندے نے اللہ اس معاویہ نو قرآن دا علم دے دے تے ملکاں تے بادشاہی بھی دے دے اللہ اینو بادشاہ بنا تے کئی ملکاں دا بادشاہ بنا وَوَقِهِ الْعَذَابِ تے اینو عذاب تو بچا تین دعاواں نے قرآن دا علم دے دے عذاب تو اینو بچا دے تے اس معاویہ نو ملکاں دے اتے حکمرانی عطا فرما دے اور واقعی پھر حکمرانی ملی پتہ کتنی ملی ہے حضرات آن کری توجہ کر لے صدقی جاواں نوٹ ذرا کر لے ٹوٹل پوری دنیا تے 180 ملک نے 45 اسلامی ملک نے تے 70 جزیرے نے تے پوری دنیا دے وچوں جدو میرے مصطفیٰ نے نبوت دا اعلان کیتا ہے تے میرے آقا دنیا تو تشریف لے گئے تے صدقے جاواں آقا تو بعد حضرت صدیق دا دور آندا ہے حضرت صدیق دے دور وچ 9 لاکھ مربع میل تو لگ کے 11 لاکھ مربع میل تک حکمرانی میرے صدیق نے کی دی ہے 9 لاکھ مربع میل تو لگ کے 11 لاکھ مربع میل تک جڑی اے زمین ہے اسلامی سلطنت دا حصہ بنی ہے حضرت عمر دے دور وچ 22 لاکھ مربع میل تک زمین اسلامی سلطنت دے وچ آندی ہے حضرت عثمان دے دور وچ 44 لاکھ مربع میل زمین اسلامی سلطنت وچ آندی ہے حضرت علی دے دور وچ 44 لاکھ مربع میل زمین رہی ہے 6 مہینے حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ دا دور آندا ہے انہاں دے دور وچ بھی 44 لاکھ مربع میل تک اسلامی سلطنت دی اے زمین رہی ہے انہاں دے بعد جدوں صلح ہو جاندی ہے پورے اسلامی سلطنت دا متفقہ طور تے حکمران بندے نے تے معاویہ بندے نے کون بندے نے معاویہ بندے نے تے معاویہ دے دور وچ 64 لاکھ 65,000 مربع میل اسلامی سلطنت دا حصہ بنی ہے 64 لاکھ تے 65,000 تے پوری دنیا کنی ہے 1 کروڑ 20 لاکھ مربع میل پوری دنیا تے ادھی حکومت ادھی
دنیا تے اگر اسلام دا چنڈا لہرایا تے امیر معاویہ نے لہرایا سبحان اللہ سبحان اللہ ادھر فلاں ملک فتح ہو رہا ہے ادھر فلاں ملک فتح ہو رہا ہے آج فلاں علاقہ فتح ہو رہا ہے آج فلاں علاقہ فتح ہو رہا ہے اے میاں چار چفیرے اسلامی حکومت دائی دور ہے اور گل سن لینا ذرا ایک علاقہ فتح ہوندا ہے جیدا نام دے غسان دا علاقہ جدو فتح ہوندا ہے ایک غسان دا علاقہ کیڑا ہے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول غسان دے علاقے وچوں لوگ آندے نے میاں آ کے میرے آقا علیہ السلام نو ملدے نے اسلام دا تعارف کردے نے آقا نال ملاقات کردے نے میرے آقا دیاں گلاں تو بڑے متاثر ہوندے نے انہاں کلمہ نہیں پڑھیا ویسے متاثر بڑے ہوندے نے انہاں قافلے دے وچ ایک شہزادہ غسان دا اے میاں اے بھی قافلے دے وچ آیا ہے مدینے قریب آگے 6 کلومیٹر دے فاصلے تے ایک مقام جرف ہوندا ہے اس مقام تے انہاں نے اپنا ساز و سامان رکھ دیتا ہے باقی قافلہ اوتھے رہ جاندا ہے چند بندے اگے میرے مصطفیٰ نو ملن واسطے آندے نے انہاں کلمہ تے نہیں پڑھیا پر انہاں میرے مصطفیٰ دے نال گل بات کیتی ہے واپس جان لگے نے غسان دا جڑا شہزادہ ہے اے میرے مصطفیٰ نو عرضاں کردا ہے سونیا کلمہ تے میں کوئی نہیں پڑھیا پر گل وے میں تواڈے واسطے کچھ تحفے لے کے آیا وا مقام جرف تے تحفے رکھے نے اے جگاں دے پیرا اپنا کوئی ساتھی بھیجو میں انہوں تحفے دے دیواں گا وہ لے کے تانوں پہنچا دے گا میرے آقا نے نظراں پائیاں نے آقا دا خادم حضرت انس نظر نہیں آوندے حضرت زید بھی نظر نہیں آوندے میرے آقا دی نگاہ سیدھی معاویہ دے پیندی ہے معاویہ دے نگاہ آقا دی پیندی ہے تے میرے آقا معاویہ گل سن جی جی اللہ دے رسول جی آقا فرماندے نے معاویہ اے غسان دا شہزادہ کوئی تحفے لے کے آیا اے دے نال جانا تحفے مقام جرف تو واپس لے آوی حضرت معاویہ ٹر پیندے نے آقا دے فرمان دی تعمیل اتنی کیتی ہے کہ جلدی دے نال جتی پانی بھی پھل جاندے نے اتنا تابعدار صحابی اور شہزادہ اپنے گھوڑے تے سواری تے بہ جاندا ہے تے گرمی شدت دی ہے تے معاویہ نال ٹر پیندے نے تے اگے گرم علاقہ ہوندا ہے ریت آ جاندی ہے جتی کوئی نہیں پائی معاویہ آندے نے شہزادیا اے مینو اپنی سواری تے بٹھا لے پیر بڑے سڑ رہنے تے مینو اپنے پیچھے بٹھا لے تے شہزادہ غسان داندا ہے اے معاویہ تو محمد دا کمی ہے میں کمیاں نو نال نہیں بٹھایا کردا صلی اللہ تو اپنے نبی دا کمی ہے تے کمیاں نو شہزادے نال باندھے نال نہیں باندھے تے دوڑی جا رہے ہیں 6 کلومیٹر دا فاصلہ ہے مقام جرف 6 کلومیٹر او گھوڑے تے بیٹھا نال دوڑی جاندے نے تے پیر پھر سردے نے پے تے معاویہ آندے نے تو مینوں نہیں بٹھاندا تے نہ بیٹھا
اپنی جتی مینوں دے دے، پیر بڑے سڑ رہے نے، آندا تو محمد دا کمی ہے، میں کمیاں نو جتی بھی نہیں دیا کردا۔ خیر چل دے اوتے پہنچ جاندے نے، اے تحفے دیندا ہے، تحفے لے کے میرے پیو مرشد علیہ السلام دے کول معاویہ پہنچ جاندے نے۔ اثر دی جماعت میرے آقا نے کرا دیتی ہے، سلام پھیر دیتا ہے تے معاویہ آ جاندے نے، تے میرے آقا نے ویکھیا کٹا کپڑیاں تے پیا ہویا، چہرہ بھی گرد آلود ہویا کھڑا ہے۔ میرے آقا فرماندے نے معاویہ اے تیری حالت کی بن گئی ہے، تیرے کپڑیاں تے کٹا بڑا پہ گیا ہے۔ تے معاویہ آندے نے سونیا انہوں میں کیا جتی دے دے، انہیں مینوں جتی بھی نہیں دیتی، انہوں میں کیا نال بٹھا لے، نال بھی نہیں بٹھایا۔ سونیا میں امید پیدل گیا تے پیدل واپس آ گیا وا۔ میرے آقا فرماندے نے گل سن لو ذرا، اور میری پوری امت وچوں سب تو بڑا بردبار حوصلے والا ہے تے معاویہ بن ابی سفیان ہے۔ امت دا سب تو بڑا حوصلے والا اگر کوئی انسان ہے تے معاویہ رضی اللہ تعالی عنہ۔ گل سن والی ہے، اے معاویہ رضی اللہ تعالی عنہ، صدقے جاواں اگے بھی ذرا گل سن لے، ویکھ لے نا ذرا نوٹ کر لے، میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اے جڑا پروانہ ہے، اے دے دور وچ بڑے میاں ملک فتح ہو رہے نے۔ اے آقا دے دور دا ویلا غسان دے شہزادے دا، تے پھر آقا دنیا تو تشریف لے گئے، تے 35 سال بعد اے کوئی غسان معاویہ نے فتح کر لیا۔ ہوں 35 سالاں بعد جدوں اے غسان فتح ہوندا ہے، مسلمانہ دے لشکر نے اس علاقے تے قبضہ کر لیا، اتھوں دے رہن والیاں نو گرفتار کر لیا، گرفتار کر کے تے اے ہر شام دے وچ لے آندے نے، تے اینا گرفتار لوگاں دے وچ اے غسان دا شہزادہ بھی ہے۔ معاویہ نے جدوں ویکھیا تے پہلی نظر تے اونوں پہچان لیا، تے میرے معاویہ اپنے سپاہیاں فوجیاں نو آندے نے، اور جیڑا فلاں بندہ گرفتار لوگاں دے وچ اینو ایتھوں کڈ لیاؤ، ایدیاں ہتھ کڑیاں اتار دیو، اینو مہمان خانے وچ بٹھا دیو، ایدی خاطر چنگی کرنی ہے، کھانا اینو اچھا دینا ہے، پینا اینو اچھا دینا ہے، اس واسطے کہ شہزادہ آدمی ہے، غسان دا بادشاہ ہے، ایدی اچھی مہمان نوازی کرنی ہے۔ 15-20 دن جس ویلے رہندا ہے غسان دا شہزادہ، ایدی بڑی خدمت ہوندی ہے، واپس جان لگا ہے تے اپنے سپاہیاں فوجیاں معاویہ دے سپاہیاں فوجیاں نو آندا ہے، اور یار اے جڑا فلاں بندہ کون ہے؟ اے ساڈا بادشاہ معاویہ ہے۔ اے معاویہ بن ابی سفیان ہے، اے بھی سردار، اے دا باپ بھی سردار۔ او آندا ہے اے میں معاویہ نو نہیں جاندا، پر بندے نو میں کتے دیکھیا ہے۔ او پھر آندے نے معاویہ رضی اللہ تعالی اے جلیبی دے رہندا ہے، واپس جان لگا تے معاویہ رضی اللہ تعالی عنہ اپنے سپاہیاں نو آندے نے اینو 10,000 درہم بھی دے دیو، ایک اینو چنگی سواری بھی دے دیو، نال اینو تحفے بھی دے دیو، اس واسطے کہ غسان دا شہزادہ ہے۔
یہ تحفے مل جاندے نے، سواری مل گئی، پیسے بھی مل گئے، معاویہ آندے نے بھی تو جا سکنا۔ اے آندہ جی میں تو آٹا تعارف کرنا چاہنا، تو انہوں میں کیتے دیکھیا معاویہ دیا اکھاں ٹل پئیاں، رون لگ پیندے نے، آنسو نکل پئے تے آندے نے اوئے غسان دیا شہزادیا میں محمد دا کمیاں، ہائے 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 میں محمد دا کمیاں، جنوں تو جتھی بھی نہ دیتی، جنوں تو سواری تے بھی نہ بٹھایا، میں اسے ہی محمد دا کمیاں، او تو بھی او دا کمی سا، آج بھی او دا کمیاں، جب تک میری زندگی ہے میں او دا کمی ہی رہاں گا۔ اے بڑا شرمندہ ہوندہ ہے، آندہ جی ویسے میری معذرت قبول کرو، میں تو انہوں جتی نہ دیتی، تو انہوں میں نال نے نہ بٹھایا، تے میرے معاویہ آندے نے ہون تو جا سکنے، میں اسے ہی اپنے نبی دا کمیاں، اے بھی رون لگ پہندہ ہے شہزادہ غسان دا، تے آندے اور جے تو او دا کمی ہے تے کلمہ پڑھا کے مینو بھی او دا کمی بنا لے، اے بھی پردہ ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ، پتہ لگا معاویہ تے اوئے جدے تو متاثر ہو کے لوگی کلمہ پہ پڑھ دے۔ سبحان اللہ سبحان اللہ، اے نا جدو آقا نے نبوت دا اعلان کیتا، چونکہ حضرت معاویہ دے دور اندر نا بڑے بڑے علاقے فتح ہوئے نے، آقا نے نبوت دا اعلان کیتا تے آپ پشاور جیڑا ہے، پشاور ایتھوں تک حضرت معاویہ دے دور اندر اسلام دا چنڈا لہرایا گیا ہے۔ پشاور تو 4 کلومیٹر دور ایک جگہ ہے جدا نام ہے اصحاب بابا، او جگہ تے ایک مقبرہ جہا بنے ہے، او تھے کون دفن ہے؟ نبی دا صحابی حضرت سنان بن مسلمہ دفن رضی اللہ تعالی۔ ایتھوں تک صحابہ ہے، اس سنان صحابینا معاویہ نے 35,000 دا لشکر دے کے بھیجے ہے۔ ایک کابل بھی فتح ہویا معاویہ دے دور اندر، پشاور فتح ہویا معاویہ دے دور اندر، میاں دور دراز تک اے ویکھ لے اسلام دا چنڈا لہرایا گیا ہے۔ اور میاں کدی خشکی وچ جہاد کردے نے، کدی سمندر وچ جہاد کردے نے، کہ میرے جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اولو جیشن من امتی یغزون البحر فقد اوجب الجنہ۔ آقا فرماتے نے جڑا میری امت دا پہلا لشکر سمندر وچ لڑائی کرے گا، پہلا لشکر او نانو میں جنت دیاں ضمانتاں دینا، اور جیڑا لشکر پہلا میدان سمندر دے وچ جنہ جہاد کیتا ہے، او دا کمانڈر حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ نے۔ امیاں گل سنوا لیے، اے ایک شہر بلوچستان دا
جدا نام کلاد دا ایک راجا ہے انہوں پتا چل جائے کہ مدینے وچ ایک نبی آیا ہے انہیں چاند ساتھی بھیجے نے انہوں دو تحفے دے کے مدینے والے روانہ کر دینا ہے ایک پہلا تحفہ دیتا جنہوں زنجبیل کے آ جاندہ ہے اے اس علاقے دا مشہور پھالے اے زنجبیل ایک برتن وچ پا کے اور میاں ویگ لے او دے وچ پانی پا کے پھل پا کے اے بھی آقا نو بیٹھ دینا ہے میرے آقا زہر دی جماعت کروا کے بیٹھے ہیں یا میاں گل سنوا لیے اے کلاد شہر دے ساتھی پہنچ جاتے ہیں اے میاں آقا نو ویکھ لے اے پھل پیش کر دے میں آقا بھی کھاندے میں آقا دے صحابہ بھی کھاندے میں بڑا مزیدار پالے انہیں دوسرا جڑا تحفہ اے راجے نے بھیجا ہے دوسرا ساگوان دی لکڑی بھیجی ہے اے بھی جا کے آقا نو پیش کر دے نے تے میرے آقا فرمان دے نے اور میرا ابو ایوب انصاری کتھے گئے ابو ایوب انصاری نو بلایا جاندہ ہے جی اللہ دے رسول جی میں واضح رہا کہ ابو ایوب فرمان دے میں سونیاں کی یاد ڈرے تے کی تو آڈاؤ گا میں میرے آقا فرمان دے میں اے ہندوستان جو ایک لکڑی آئی ہے ساگوان دی اے دی چار پائی بنا دے کی بنا دے چار پائی دی ان دے چار پائی بنا دے چار پائی ابو ایوب رضی اللہ تعالی عنہ نے تیار کر دیتی ہے ساری زندگی میرے آقا چار پائی تے ستے آقا دا آخری دفعے جس میں اطہر بھی اٹھایا گیا ہے تے اس ساگوان دی لکڑی دی منجی تو اٹھایا گیا ہے چار پائی تو اٹھایا گیا ہے میرے آقا دے بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی اس چار پائی تے سوندے رہے سونا دا جنازہ بھی اٹھے ہے اس سے ساگوان دی چار پائی تو اٹھے ہے اینا دے بعد حضرت فاروق اعظم بھی ساری زندگی اس چار پائی تے لیٹ دے رہے انہاں دا بھی جنازہ اٹھے ہے اس سے چار پائی تو اٹھے آئے حضرت عثمان دا دور آیا میرے آقا دے کارتا سامان نیلام ہوندہ ہے تے میاں کوئی کی لے جاندہ ہے کوئی کی لے جاندہ ہے ساگوان دی لکڑی امیر معاویہ لے جاندہ ہے 400 درہم سب تو زیادہ قیمت اس چار پائی دی لائی دے حضرت معاویہ نے لائی ہے اے شام دے منجی لے جاندے نے ساری زندگی اس چار پائی تے سوندے رہے آقا نال پیار جوئے آقا نال محبت جوئے تے پتہ لگ دے فلاں جگہ تے 200 کلومیٹر دور اور میاں گل سن لے ایک صحابی رہندہ جیدہ نام کعب بن زہیر رضی اللہ تعالی عنہ پتہ لگ دے کعب صحابی کول آقا دی ایک چادر مبارک ہے حضرت معاویہ خود حکمران نے کسے سپاہی نو بھی کہہ سکتے سی کسے فوجی نو بھی کہہ سکتے سی لیکن آقا نال پیار ہے آقا نال محبت نہیں ہے اپنے سواری تے بہ جاندے نے سفر کر دے حضرت کعب بن زہیر کو پہنچ جاندے نے جا کے آندے نے کعب مینوں پتہ لگا تیرے کول آقا دی کوئی چادر ہے میں لین واسطے آیا کعب آندے نے اے معاویہ جے تو چادر نہیں ہے تے ویسے لے جا آندے نے نہیں پیسے مانگ کنے مانگنے میں تیرے کولوں نقد لے کے جاواں گا
نہیں میں ویسے ہی دینا بند کر گیا ویسے ہی لے جا حضرت معاویہ وہ چادر لے آندے نے جس ویلے سوندے نے نیچے آقا دی چار پائی ہے اوپر آقا دی چادر مبارک ہے 78 سال کی عمر پائی ہے زندگی دی وفات دا پتہ کوئی نہیں ایک دن اپنی بیوی نو بلاندے نے نی میری بیوی امیر معاویہ بڈھا ہو گیا جوانیاں دیاں ختم ہو گئیاں نے تے دور دور تک اسلام دا لشکر جیڑا پہنچ گیا دور دور تک اسلامی سلطنت دیاں عادتاں پہنچ گئیاں نے زندگی دا پتہ کوئی نہیں گھر دے وچ ایک الماری چاہیے کھول دینے تے ایک ڈبی جی نکلدی ہے ڈبی نو کھول کے آندے نے نی میری بیوی گالے وے اے ڈبی وچ کٹے ہوئے ناخن نے او آندی ناخن کدے تواڈے ناخن نے آیا میرے ناخن نہیں اے ناخن آمینہ دے لال محمد صلی اللہ علیہ وسلم میں سانپ کے رکھے نے تے ڈبی وچ ناخن وکھاندے نے ایک ہور ڈبی کھیڑ دے نے او دے وچ وال مبارک نے تے آندی وال کا دے نے آندے نے میرے آقا نے فتح مکہ دے موقع دے عمرہ کیتا عمرے دے بعد آقا دی ٹنڈ آقا دا سار دے وال میں اپنے ہتھاں نال اتارے ناخن بھی میں اپنے ہتھاں نال اتارے سن برکت دے طور دے آقا دے ناخن بھی رکھ لینے برکت دے طور دے آقا دے وال مبارک بھی رکھ لینے جیلے میں فوت ہو جاواں تے میری وصیت دے وے فوت ہون تو بعد اکھاں میریاں کھول کے ناخن میریاں اکھاں دے وچ پا دینا تے میرے سینے دے اتے آقا دے سر پاک دے وال مبارک رکھ دینا تے میری اے جڑی میں چادر اوپر لے کے سونا وا اے چادر بھی آقا دیے اے چادر نو میرا کفن بنا دینا کہ قبر وچ جاواں قیامت والے دن اٹھا مینوں رب پوچھے معاویہ کی لے کے آیا میں اوتھے ڈٹ کے کہہ سکاں رب نو کہہ سکاں اللہ میں تے گناہگار ساں پر رب جی تیرے نبی دے کٹے ہوئے ناخن لے کے آیا آقا دے وال لے کے آیا تے آقا دی چادر پاک لے کے آیا اینے معاویہ آخو رضی اللہ تعالی عنہ گل سن والی ہے رضی اللہ تعالی عنہ ذرا گل نوٹ کر لے ہن الفاظ ذرا میں مصطفیٰ دے بھی سنا دے اے روایت میں پڑھن لگا سیار اعلام النبلا دی سن جا دو حدیثاں سن لو تے گل مکا دئیے حضرت سعید رضی اللہ تعالی عنہ اے بیان کر دے نے یحشر معاویہ وعلیہ حلت من نور یبعث معاویہ وعلیہ رداء من نور الایمان آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا لوگ قبراں چوں اٹھن گے تے معاویہ بھی اپنی قبر چوں اٹھے گا سونیاں کیڑی حالت وچ اٹھن گے آقا فرماندے نے جدوں معاویہ قبر چوں باہر آن گے وعلیہ حلت من نور معاویہ دے جسم تے نور دی چادر ہوئے گی ہائے ہائے ہائے
मुआविया दे जिस्म ते नूर दी चादर होएगी। एक और अल्फाज ने युबाज़ो मुआविया वालैहि रिदाउम मिन नूरिल ईमान। जदों मुआविया कबर चो बाहर होंगे ते मुआविया दे जिस्म ते ईमान दे नूर दी चादर होएगी। दूसरी हदीस सुन ले, मेरे आका फरमांदे ने यखरुजु मुआविया मिन कब्रिही, मुआविया कब्र चो बाहर आएंगे। व अलैहि रिदाउन मिन सुंदुसिन मुरस्सन मिन दुर्रन व याकूतन। आका फरमांदे ने मुआविया जिस वेले कब्र चो बाहर मुआविया दे जिस्म दे उत्ते जन्नत दे दो मोती ने, एक दा नाम दुर्रे, एक दा नाम याकूत। दोवां मोतियां दा शिंगार जेड़ा, दोवां मोतियां दी कढ़ाई इस मुआविया दी चादर दे उत्ते होएगी। ते एक कढ़ाई वाली जेड़ी चादर रेशम दी होएगी, बारीक रेशम दी चादर मुआविया दे जिस्म ते क़यामत दे दिन होएगी। क़यामत दा दिन होएगा। सुन मुआविया दी अज़मत। 70 साल तक मुआविया गैब रहेंगे। कितने साल तक? 70 साल तक मुआविया गैब रहेंगे। ते जिस वेले आएंगे आका फरमानगे मुआविया किथे से? इत्थे मैं तेरी सुभान अल्लाह वेखनी है ते गल मेरी मुक चली है। ए मुआविया किथे से? मुआविया कहेंगे सोनिया नबिया रब दे अरश दे थल्ले एक बगीचा सी, उस बगीचे विच मैनू रब मेरा सैर पिया करांदा सी। मुआविया दी अज़मत अल्लाह मैनू तुहानू किताब व सुन्नत अमल दी तौफीक नसीब फरमाए।